راجدھانی دی کہانی سفر بھی کروں تے نال نال تاکوں راجدھانی دی کہانی راجدھانی دے وچ اج سب تو وڈی خبر تے اہم خبر جڑی ہے نا دوستو وہ ہی وے اج اسلام آباد دے وچوں مانچسٹر یو کے واسطے 5 سال دے بعد فلائٹ آپریشن ایک باری ول بحال تھی گئے. اج سویرے وزیر دفاع تے وزیر ہوا بازی خواجہ محمد آصف برطانوی ہائی کمشنر جین میریٹ نال مل کے اسلام آباد انٹرنیشنل ایئرپورٹ تے فلائٹ کو الوداع کے 12:46 تے فلائٹ روانہ تھی ہے اج دوپہر کو تے ای موقع دے اوتے وزیر دفاع خواجہ آصف تے برطانوی ہائی کمشنر نے فلائٹ دا معائنہ بھی کیتا, کاکپٹ دے وچ بھی گئے تے نال سیٹاں دا جائزہ بھی کیتا تے انہوں نے یہ بھی آکھیا کہ خوشائند کہا ہے کہ یہ پرواز دوہیں ملکاں دے وچ تعلقات کو مزید مضبوط بناون دے وچ اہم کردار ادا کرسی. خواجہ آصف نے آکھیا جو یو کے دے وچ 14-15 لاکھ پاکستانی مقیم ہیں یہ انہاں واسطے خوشخبری ہے کہ وہ اپنے گھر اپنی جڑی قومی ایئر لائن ہے اندر ذریعے یہ سفر کر سکتے تے لوگوں کو بہت زیادہ فائدہ دیجیے. تو یاد اسی 5 سال پہلے پی ٹی آئی دے دور حکومت دے وچ اون ویلے دے وزیر ہوا بازی غلام سرور خان قومی اسمبلی وچ کھڑے تھی کہ خطاب کیتا. وہ خطاب جو انہاں فرمایا ہا جو جناب یہ جڑی پی آئی اے دے پائلٹ ہیں انہیں دا ڈگرا چلی ہے یہ آکھن آ تے ان دے فوراً بعد جناب پوری دنیا دے وچ پی آئی اے دی بدنامی تھائی پی آئی اے دے پروازاں بھی مختلف روٹس دے ہوتے ہیں خاص طور تے انٹرنیشنل روٹس تے پروازاں بند تھی گیا تے انہاں نقصان کیا ظاہر معاشی پی آئی اے کو ہوں فائدہ تھا. وزیر اعظم نے بھی مبارکباد لے دی ہے. یہ تو علاوہ اج لاہور دی بڑی خبر بھی یہ ہے کہ اج وزیر اعلیٰ مریم نواز شریف دی زیر صدارت اجلاس تھے تے ایئر پنجاب دے حوالے نال گال تھی کہ انہیں فیز 1 واسطے کہ فیزیبلٹی جلدی بنائی بنے جو جلد از جلد فنکشنل کرن واسطے کارروائی کو تیز کیتا بنے انہینس کیتا بنے تے نال اسلام آباد لاہور روٹ دے اوتے بھی اتفاق کر گیا گئے کہ ایئر پنجاب دا ایک روٹ تک کم از کم پکا تھی چکے لاہور تے اسلام آباد. حالانکہ اتنا سفر بھی کہہ نہیں لاہور اسلام آباد دا بل بھی ایک اہم پیش رفت ہے. یا مری تو اسلام آباد گلاس ٹرین دے حوالے نال بھی گال تھی ہے کہ ان منصوبے کو بھی اگو تے بتایا بنے. یہ خبر تھی کہ اتوں بھی جڑی اہم خبر ہے جناب علی اسلام آباد دے وچ وہ ہاں اج پاکستان پیپلز پارٹی دا ایک اہم ترین اجلاس آزاد کشمیر حکومت دی تبدیلی دے حوالے نال یہ بیٹھک تھی ہے. زرداری ہاؤس اسلام آباد دے وچ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری دی زیر صدارت اجلاس دے وچ اج تجاویز پیش تھین تے اتفاق بھی کر دیا گیا. اجلاس دے وچ فریال تارپور صاحبہ شرکت کی تھی ہے, راجہ پرویز اشرف صاحبان, قمر زمان قائران, آزاد کشمیر جو چودھری یاسین, سردار تنویر الیاس, فیصل راٹھور, جاوید وڈانوی, بہت ساری جڑی انہوں دی آزاد کشمیر دی قیادت بھی کو بھی ہے. اسلام آباد دے وچ پاکستان پیپلز پارٹی دی مرکزی قیادت بھی کٹھی ہے. انہوں نے تجاویز دے ہوتے اتفاق بھی کر دے غور بھی کر دے تے ول حتمی جڑا فیصلہ ہا وہ انہوں نے آکھے کہ آصف علی زرداری دی زیر صدارت اجلاس کیتا بھی سی. جڑا اجلاس انجے ویلے بھی جڑے ویلے ویڈیو ریکارڈ تھی نہیں بھی ہے اونجے ویلے بھی یہ اجلاس جاری ہو ساری ہے. یہ اجلاس دے وچ اج فیصلہ تھی وے سی نا سامنے آوے سی کہ پاکستان پیپلز پارٹی دی طرفوں کون امیدوار تھی سکتے. چودھری یاسین ہیں, سردار تنویر الیاس ہیں, چودھری یعقوبیہ یہ اج طے تھیمنے. اج میڈیا نال گال مہان وچ قمر زمان قائرہ نے بھی آکھے کہ نون لیگ نال بھی گال کرے سی تے نون لیگ میڈیا دے تھرو اساں سنے کہ نون لیگ نے آزاد کشمیر دے وچ اپوزیشن وچ باون دا اعلان کیتے فیصلہ کیتے تے اساں بڑی گال کرے سوں کہ انہاں دا جڑا اپنی فیصلہ ہے وہ کیا ہے. یہ گال انہوں نے کی اج یہ ایک اہم ترین خبر ہے
جہاں فالو اپ تو ڈیسوں جو بھی ہے ان ویلے بیٹھک مکمل تھی سی تو بھی شاید میڈیا ٹاک تھی سی یا اعلامیہ جاری تھی سی جو بھی اپڈیٹ اسی تو ہوں نے سیلاب والے پاسے پنجاب دے وچ سیلاب نال متاثرہ اضلاع دا جڑا سروے دا کم ہا اون حوالے نال اپڈیٹ یہ ہے کہ 92% سروے مکمل کر دیا گیا 5,21,000 متاثرہ خاندانے دی تفصیلات جڑی ہے وہ جمع تھی چکی ہے DGPDMA دی زیر صدارت اجلاس دے وچ ایک گال اج دسائی گئی ہے کہ DGPDMA ہے کہ جو 1,02,000 سیلاب متاثرین دے بینک اکاؤنٹس دے وچ بلکہ انہوں دے بینک اکاؤنٹ کھولے بن چکے ہیں 1 ارب تو زائد رقم متاثرہ خاندانے دے وچ تقسیم بھی کی بن چکی ہے تے ای تو پہلے تو کو یاد ہو سی سینئر وزیر ہیں علی پور دے دورے تے گئے ہیں مریم اورنگزیب صاحبہ انہوں نے گفتگو دے وچ خطاب دے وچ یہ دسیا ہا جو 27 اکتوبر تک تمام سروے مکمل کر گیا ویسی تے 50,000 روپے نقد رقم بنڈی ویسی مختلف شہراں دے وچ کیمپ لگتے پے جتنا سیلاب زدگان 50,000 نقد دیتا وینا پے تے باقی جڑی رقم ہے وہ قسطاں دے وچ انہاں دے بینک اکاؤنٹس دے وچ آسی تے انہاں دے جڑے ATM کارڈ ہیں وہ بھی تقسیم تھیندے پے مختلف شہراں دے وچ تے جلال پور پیروالا چوں علی پور چوں بہت سارے خبر آندیاں پین کہ بہت سارے علاقے ایسے ہیں جتنا حالی رستے بند ہیں پانی موجود ہے علی پور وچ تک کچھ علاقے ایسے ہیں جتنا اج بھی انجے ویلے بھی 2-3 فٹ کی 4 فٹ بھی پانی موجود ہے اتھاں لوگوں دے راہ رستے بند ہیں تو لوگ امداد واسطے بھی اپیل کرنے پین تے نال نال یہ بھی آدھے پین کہ انہاں دا شمار بھی کیتا وجے روز رش ہوندے اسسٹنٹ کمشنر دے دفتر دے وچ ڈپٹی کمشنر دے دفتر دے وچ باقی جاتے جتھا بھی کوئی سرکاری سرمن ہوندی ہے یا غیر سرکاری تنظیماں دے دفاتر اتھا بھی لوگ جڑا ہے تن مار کرنے پین بیٹھن کچھ لوگ یہ بھی آدھے پین کہ انہاں تک خالی سروے ٹیماں نہیں پہنچا ظاہر ہے وعدن بھی رستہ کہہ نہیں رستہ نہ ہون دی وجہ تو بھی سروے ٹیماں بہت سارے علاقے میں نہیں پہنچ سکے لوگ امداد واسطے اپیل کرنے پین لوگوں کی جڑی گال سنی ملنی چاہیے انہوں دا شمار تھی ہونا چاہیے انہوں کو امداد ملنی چاہیے جڑے پہلے انہوں نے اعتراضات عائد کیتے ہیں کہ انہوں لوگوں کا نام شامل نہ کیتے ویسن تو انہوں کو بھی انہوں بھی غور کیا بننا چاہیے پہلے خبر یہ آئی کہ باغبانے کو کوئی معاوضہ نہ ملتی لیکن ہوں یہ بھی سننا چاہنا پہ کہ جنہیں دے باغ سیلاب دے وچ متاثر تھے انہوں واسطے بھی اپنا مسئلے کی اچھی گال ہے ملنی چاہیے امداد ہر کہیں ان کی اپڈیٹ تو دسوں کہ لوگوں کی اپیل شیئر کرنے واسطے سانجھی کرنے واسطے عوام اقتدار تک ودھاؤن واسطے تساں بھی اپنی کوشش کاوش کرو یہ ویڈیو کو شیئر کر چھڑائے فیس بک تے یوٹیوب تے ٹک ٹاک تے ٹویٹر یا ایکس تے جتنا بھی دیکھو اتنا ہی لاد بھی شیئر کرائے تے نال یہ چینل کو سبسکرائب کی وجائے نال ہی تورے کو لوگ اجازت ویندے درخواست یا کرے سا کہ ویڈیو کو لاد بھی شیئر کرے سا کل تک میں کرے سو اجازت رب سو